اے بادشاہ تے شہنشاہ اے اجڑیاں کو بحال کر دیں اے بادشاہ تے شہنشاہ اے اجڑیاں کو بحال کر دیں فقط ای تھوڑے جے کم دی خاطر تو کول سرور دے گیا کیویں اے رزق دیون یا پتر دیون اے کام محمد دے بحال کر دیں بہت مہربانی تیری اپنی نیت خراب جو ہے تائیں ہر انسان تے شک کر دیں ڈاڈا صحیح توجہ تیری اپنی نیت خراب جو ہے تائیں ہر انسان تے شک کر دیں جیڑا کعبہ گھر رحمان دہے اون دے نگران تے شک کر دیں بسم اللہ جیڑا کعبہ گھر رحمان دہے اون دے نگران تے شک کر دیں جیڑا کل دا کل ایمان ہے بھی اون دے ایمان تے شک کر دیں او تین اپنے پیو دا پاک کوئی نہیں تو تائیں عمران تے شک کر دیں باواز بلند سلام اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین سلام تو وسلام علی اشرف الانبیاء والمرسلین آل محمد ذات بآواز بلند صلوات پڑھو الذی قیلا فی شانہ وما ارسلنا قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حسین منی وانا من الحسین صلوات چھٹی قید شریف قبیلے دی بسم اللہ اللہ تواڈیاں دھیاں دے پردے سلامت رکھ کے سونا استقبال کی تے مسائب دا چھٹی قید اقصا دے وارثانی جی بسم اللہ میں نوکراں سندالیاں لکھ وار پڑھدا چھٹی قید رباب تے زینب دی جی بسم اللہ لکھ دفعہ چھٹی قید عباس دیاں سینی دی جڈا مدت طویل دے بعدے بیٹھا وال وال گن دئی آئیو جین دیانو متا واد جاوے تعداد جی بسم اللہ لکھ جی میں نوکران لکھ وار پڑھتا چھٹی قید عباس دیاں سینی دی جی بسم اللہ چھٹی قید حسین دیاں بہنی دی
جڑا مدت طویل دے بعدے بیٹھا وال وال گڑ دئی آیو جیندیاں متا واد جاوے تعداد اور روਣ والا اے جی بسم اللہ نوکراں چھٹی کائے علی دیا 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 جڑا مدت طویل دے بالے بیٹھا وال وال گڑ دئی آیو جیندیاں متا واد جاوے تعداد اور روਣ والا ہے پہلا قیدی وچ دنیا دے پیو با کردار سجادے بھائی جان اللہ جانے کیڑی مجبوری آئیس ہو جیڑا والو والا آدھائی حاکم نو سان کیوں کی تئی آزاد جی بسم اللہ بے میاد کہتی تھی کہ چھٹی یزید نے سجاد نو دربار سجائے پہلی باری گالج کپڑا پا کیا دے سجاد پیو دے خون دی معافی دے لٹتا مالی دینا جڑا ملدا ہے او لے واج جڑا نہیں ملدا ان دی قیمت پا سیدہ دے بغیرت کڑی کڑی شاید دی قیمت دینا اس لوٹے تا میری ماں دی چادری آئی اس لوٹے تا میری بہن دے دوری آئے اس لوٹے تا میرے پیو غریب دی کٹی ہوئی انگلی آئی سیدہ دے بغیرت تری شام دہوار برباد ہوئے میرے پیو دی انگل دا مول نہیں کمینہ دے سجاد میں بھی شہزادہ تڑا پیو ہی شہزادہ آئی میں بادشاہ تڑا پیو ہی بادشاہ بغیرتا دے جنگا بادشاہاں دے شغلوں دے سجاد وطن تے والوان دے ڈاڑا جی جنیس کمینے کے جنگا بادشاہاں دے شغلوں دے غیرت دے سمندر دا بان ترٹائے سیدہ دے تیرے شغل دے ویچ او میرے چالی گھر دے گئی پان ویچ ڈھالے اقبالے تے میری 108 مستور موئی تیری فوج دے ظلمانال اچھا وین کی تے میرے امام سیدہ دے بے وقت ضعیفی او ویڑ گئی مینو این شباب وچالے تے میرے پتر دے وال سفید ہو گئے جندی عمر عجا 5 سال سیدہ دے حیانی بھی آنگا میرے 5 سال دے پتر دے وال چٹے ہو گئے صدقے سیدہ دے پاک دا وارث میں خون دی وارث میری تھکی ہوئی ماں سیدہ دے میں ماں تو پوچھا نا امام زندان دے دروازے تے آئے میری سینہ دی سجاد یزید دربار جو سجائی کیا گئی سیدہ دے اماں کا دے یزیدہ دے قیدہ چھڑے نا وطن والو جو بھائی جان جڑا قیدہ چھٹن دا نام آیا ہے میری سین زمین تے چڑھی سجاد تلیاں ملین جڑا آنکھوں لیے سیدہ دے اماں ہو جنہ دیا قیدہ چھٹانو تا خوش ہوندین تورنی کیوں ہے بچڑے دے مخاطب ہوئیے بیویاں دیئے قید تا چھٹ دیئے ہو جی دیا ہاں دی میں ڈھاویں دی مر گئیاں تے اے ویر غری بدی الفت ہے جیڑی ہون تائی جی دی اچھا وین کی تے میری سین بی بی دی میں نہ بھول گئی موت او پھر آواں ہاں دی جڑا پیش کچہری تھیاں تے کئی لاکھ بدماش دے مجمع تو ہکا چادر مگ دی میں آدھی ایس چادر دیو
میں تواڈے رسول دی دھیاں جزاک اللہ آخری بہن بی بی آدھی سجاد میری ایک شرط جنہ عورتہ آنے ڈٹھائی آج وہ نہیں دیکھا بابا جی ڈون پیو پتر ٹرین شام دیا گلیاں چ منا دی ودے کریں دن عورتہ ٹولے ٹولے بڑھ کے آون لگ گئی ہے میری سین تلیاں ٹیک کے زمین تو اٹھیے شام دیا عورتہ دے پاس وے کیا دیے عورتہ کیا پتھر مک گئے بی بی آدھیے مک گئے میں سکری پیو دی دیا ہمیں منگا دینیا میں نو مارو پائیدان عورتہ منہ تے ماتم کیتا ہے منہ تے ماتم کر کیا دیا ہے نسان پتہ کوئی نہ ہو بغیرہ تھا دیا ہے نہ باغی دیا بھیڑان سانو آج پتہ لگا ہے تو رسول دی خالی ولی ہوئی تھی دی دیئے بسم اللہ قابلہ زندان تو نکلے 53 معاملہ چوت رہے 84 بچے چنو 120 مستورہ چبارہ بشیر ماری پوچھ دے مولا کینتے وجنا ہے سجاد نہیں بولا تریجے مامل چورا باپ دیا وحدائی سجادی کوئے خوش پاسے ٹورے جتا میری رول موئی دھی دی قبر ہے بھائی جان کافلہ مسافرہ لے قبرستان آیا ہے اجا اٹھا دیا گوڑیاں نہ لگیاں رباب لہ پئی میری سین لتھی ہے لیکن ملی نہیں ساریاں مل دیا رہی ہیں رباب نہیں ملی کلثوم کولا کیا دیئے بھر جائی اٹھا دے بان دی انتظار نوی کی تھی مل دی کیوں نے بی بی آدھی ہے جڑی لتھیاں وہ محبت آئی مل دی واسطے نا وجہ تائی سکینہ دی قبر تے جائے میرا ایدے پیو نالواد آئی جے تائیں جیسانا چھاتے باسانا ٹھنڈا پانی پیسا صدقے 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 میری سیڑا دی بی بی بر جائی ٹائم تھوڑا ہے دھینو ملے شاہ جی میری سین کے میں ملیے قبر دے کول سام پئی نکی جائی قبر نو گالا کیا دیا سکینہ جا گیا ماد ور لہ گئی او میری دھی جا گیا ماں وطن ولی ویندی گئی ہر روز وادیاں سجاد میں تیرے لتھے آدھے ور ویکھا او سجاد میں تیری قیدہ رہا ویکھا بی بی آدھی جاگ پھرا وطن ولی ویندی شاہ جی میری سین وین پہ کریں دی آئی یا سجاد روڑ دیا وحد بلاند ہوئی میری سین نے قبر کو چھوڑا ہے سجاد کو گل آیا ہے بی بی آدھی سجاد جان دیاں بھین بو پیاری آئی بھین دے نال کوئی گل کرنا چاہنا تکار شاہ جی میرے ماں مکے ودن کوئی شے قبر ترکی ہے یا شام دی نگری نو زلزلہ آیا ہے میری سینہ دی سجاد میری قبر تے کیا رکھئی بھین دے مخاطبون میرے مام اچھا وین کر کیا دن تیرے دور میں شمار تو گھن آیا تے میرے دردان دی غم خارے میرے دکھ سکھ دی بھائی وال رہی ہیں تیرا عابد شکار گزار جڑے ویلے میرے مام نے گل کیتی ہے میری سین پھرا دے مخاطب ہوئی اچھا وین کر کے آدھی میرے درجے شمر تو گھنا ہے تے میں پاونے نہیں تو چاہی جے چولا ملی آئی میرے اصغر دا میری قبر دے وچا اچھا وین کر کے دن باکر جیوی رنگ لگنی تیرے شان کو بھیڑ تے لائی وہن متاش میرا آوے ماشاءاللہ یہاں واجہ دو ذاکر عبد ساجد علی شیخ جو ٹائم ہے 5 منٹ